وہ بہو تھوڑے نہیں بعد بابے میں اجڑی دیدار یا ناکرا تو جھنکی دی دیگر پی ڈھل دی آئی امیر کائنات اپنے ویرچ دا کھلو این پاک زین دی نگاہ پی اللہ جاندہ ہے دکھے پاسے آلی دی محمدی مالک دیشت اقبال واسطے دکھی اٹھی ہے امیر المومنین دی داڑی انوان آل پس گئی اے روک فرمینن حسن دی اما جیڑے دیلا توڑا پاسا زخمی ہوئے میں اپنی آتازی ما توڑے تے ماف کر چھوڑیے بس دیاں اکھا نال دی محمد دی فرمین دی اے مولا آج نوہ گرد سنی بیٹھیا سیادہ دے حسن دی اما درد سنی بیٹھی ہے بی بیا دیئے ہائیں یا علی میں سنی آئے مدینے دے لوگ تو اکو سلام نہیں کرو لے اللہ جان دے جیدہ جری علی امیر المومنین کینڈ کر کے روان پہ گئے بی بیا دیئے اللہ دے نات دس کلیے کلیے بابے دی امت دے کیڑے ظلم ودا سادہ ہے بی بیا دیئے میرے بابے دی امت دے بھول گئی ہے بی بی آدھیا لکھا واری میرے سامنے آ لکھا واری تیرے آتا بے چھٹا امیر المومنین فرمینن حسن یما ایو درد ہوئے آتا میں برداشت کر رہا گل بات گئی ہے کدا مدینے دی گلی چو کوئی لگتا پیا ہوئے میں علی سلام کر رہا ہوں لوگ جواب نہیں رہے دے قیامت دا منظر اے امیر المومنین سیدہ دی غربت کو بیٹھے رونے سیدہ امیر المومنین دی غربت کو بیٹھی رونے تڑپ گیا علی جلن سیدہ کھیا یا علی تو دے ویڑک میں لحظے دی مہمان بی بی آدیا یا علی کنیز تیرا جنا ہوئے ساتھ آجیڑا بھی بھائی ویلیاں امیر المومنین رو کے فرمے لین بابے کو میری غربت شکایت لکھرے میں ڈاٹا غریب بی بی آدھیا یا علی میڈیا چند رسیتین سیدہ دے جی بطور بی بی رو کے آدھیا یا علی میں کو کیویں مل سکے دل جڑے در میں دیتے باچائے Yeah.
لك لك تفعل كريم.